اکرم۔ جی چوہدری صاحب۔ کی یار، دوسرا لگ گیا، اپنی مکئی مکئی لگ گئی؟ چوہدری صاحب، مکئی تاں لگ گئی اے۔ ہاں۔ تے آہ ٹریکٹر اپنا ایہہ خراب پیا کردا اے۔ کی ہویا اینوں؟ چوہدری صاحب، ایہدا تھوڑا کم شم ہون والا اے۔ تے کم ورکشاپ لے جانا سی۔ او چوہدری صاحب، گیا، دو واری لگیا، اگوں مستری نہیں ملدا۔ اچھا۔ او شاگرد ہوندے نیں، اوہناں کول کم نہیں ہوندا صحیح۔ نہیں، مستری تاں نہیں ملدا۔ ہاں جی۔ تے کوئی تسی وی آپدیاں ذمہ داریاں سیانو۔ اس طرح جی۔ ویر، ویکھ نا، تہانوں کوئی ایتھے ڈیرے تے پریشانی ہیگی کسے قسم دی؟ نہیں جی۔ کوئی تنخواہ دا مسئلہ؟ نہیں۔ تے ساری دنیا نے سند رکھے نیں۔ ہاں جی۔ چلو، مستری تاں گیا سی، عمرے تے گیا سی، اودوں دی گل اے۔ ہاں جی، اودوں دی گل اے، جدوں عمرے تے گیا۔ تے ڈیک سروس والے وی مر گئے نیں۔ اچھا صاحب، دو واری ڈیک تے لگیا، اگوں بتی نہیں ہوندی، اسی کی کریے؟ تسی گلاں نال صرف پورے رہندے جی۔ نہیں، نہیں، اوتھے بتی، اپنے ایتھے اک منٹ، ایدھر آ، میں تینوں ٹریکٹر وکھاواں۔ 10 منٹ بتی آندی، 50 منٹ جاندی۔ میری تاں گل سنو، ایہہ 45 لکھ دا ٹریکٹر ہو گیا۔ ہاں جی۔ ایدھر ایس بنے آ، ایس بنے آ ایدھر۔ جی، جی۔ توں تھوڑی جیہی آپدی ذمہ داری سیانو۔ ایہہ ہوا چیک کریں، گھر اپنے ایتھے پمپ پیا، دوسرا اوہ ٹینکی ہیگی، تسی ایہنوں ہوا بھر سکدے جے۔ او چوہدری صاحب، واہوا دن ہو گئے نیں کھلے نوں تے ہوا نکل گئی۔ نہیں، واہوا دن اپنے ہن آلو اپنے مکے نیں۔ اے چوہدری صاحب، ٹائر خراب اے۔ ٹائر خراب اے تے ایہنوں پنچر لواؤ۔ نہیں، پنچر نہیں، ٹائر۔ ٹائر خراب اے، ایدھر آ جا۔ ہاں جی۔ ایدھر آ جا۔ ہاں جی۔ آہ جیہڑی مشین اے اپنی۔ ہاں جی۔ ایہہ مکئی دا سیزن ختم ہوئے نوں 3 مہینے ہو گئے۔ ہاں جی، بالکل۔ ہن نویاں مکئیاں لگ گئیاں۔ ہاں جی۔ آلو وی پٹے گئے نیں۔ جی، جی۔ آہ دس، ایتھے کوئی تیری ذمہ داری ہیگی اے بئی توں منڈیاں نوں لا کے چار ایتھے ملازماں نوں؟ اچھا صاحب، ہیگی سی، میں کہیا بئی اگلی ایہہ سارے ڈرائیور دی ذمہ داری، سارے سند سنبھالنے۔ نہیں، اوہ ٹھیک اے۔ ایدھر ویکھو۔ ایہہ ویکھ، تسی گل گئی ساری مشین۔ اج ایہنوں لین جاؤ تے 4.5، 5 لکھ دی مشین اے۔ ہن چل ایدھر، ایدھر آ جا۔ جی، جی۔ جے میں تہانوں غصے ہونا تے فیر تسی آہندے وی چوہدری غصے ہوندا اے۔ اچھا صاحب، کی کریے، کم وی بڑے نیں۔ کم تاں بڑے نیں تے پر کم، ایہہ وی تاں کم اے نا۔ ہاں جی۔ کم تے ہے۔ اچھا، آہ جیہڑا باردانہ اے، ہاں جی۔ ایہہ باردانہ کنجنا سی۔ آہ آلوآں دیاں بوریاں بھریاں پئیاں نیں، چلو کسے کمی نوں چوا دیو جا کے، اوہ آپدا چار ڈنگ ٹپا دے۔ اچھا۔ اوہ آلوآں دی ڈھیری ویکھو، کجی نہیں، بارش پئی پئی۔ بتھیرے کمی لے گئے نیں، کی کریے؟ ایدھر آ تسی۔ آصف صاحب، ایدھر آؤ۔ تے ہن میں ایہنوں ایہہ پچھ لو بئی ایہنوں کسے قسم دی کوئی پریشانی ہووے ایتھے۔ نہیں۔ تے فیر توں ایہہ آپدی ذمہ داری دا مظاہرہ، آہ ہن پلانٹر جے ساڈا۔ میں کل پرسوں دا ویہنا پیا سامان سارا، میں ایتھے آیا ڈیرے تے، میں ویکھیا، آہ پلانٹر ویکھ لو، ایہنے آلو لائے نیں۔ تے آلو پٹے گئے نیں، آلو اسی ویچ لئے نیں۔ ایہنوں پانی پھکا نہیں وج سکیا، اوہ پوائنٹ لگا پانی والا، اوہ کندھ نال۔ ایتھوں پیپ لا کے تے ایہنوں پانی پھکا مارنا، ایہہ گل گیا۔ اچھا صاحب، گوانڈھی منگ کے لگا سی، تے کل پرسوں دے کے گئے نیں۔ نہیں، توں گلاں نال پورا ایں۔ نہیں، صرف گلاں نال پورا، توں گلاں نال پورا ایں، بس کہ کم تیرا مینوں، ایدھر آ جا۔ لو جی۔ ایہہ روٹیاں مانگا کی، آہ ٹریکٹر، آہ ٹرالا ویکھ لے، پرالی وچ پئی ہو، ایہہ نہیں لہوائی گئی، پانی اتے مینہ پئی جاندا۔ صاحب، راتی بارڈر تے لگایا سا۔ اچھا۔ تے اوتھوں آیا تے تاں ایویں کھڑا اے۔ ایدھر اگے آ جاؤ۔ آصف صاحب، چاہ پیو۔ ایہہ ٹریکٹر ویکھ لے، آصف صاحب ایدھر ویکھیا جے۔ اس طرح تسی ٹریکٹر کسے دا ویکھیا؟ آہ ویکھو، آہ مٹی ویکھو وچ گوڈے گوڈے۔ تے آہ ٹرالا تے ٹریکٹر، آہ ویکھو مٹی، ایہہ چیک کر۔ ایہہ ڈرائیور جیہڑے نیں، ایہناں دا حق نہیں بندا ایتھے ایہنوں سروس ایہدی کرنی، چلو پیپ پانی۔ اچھا صاحب، اج لے جانے، فارغ ہو گئے آں، بارش پے گئی اے تے تساں روپیہ کوئی پیسے دیو نا، اسی سروس نوں۔ روپیے دی تہانوں کوئی کمی ہیگی اے؟ نہیں چوہدری صاحب۔ روپیے دی تہانوں کسے نوں کمی نہیں ہیگی، ہن کونی مک گئے نا۔ آصف صاحب، چاہ پیو۔ پیو، پیو۔ ایہہ لے پھڑ، توں وی پی۔ کم تاں تسی نہیں کرنا ہوندا، کھان پین نوں تسی تگڑے جے، پھڑو۔ ایہہ تاں چوہدری تیریاں موجاں نیں سانوں۔ نہیں تے تسی وی تھوڑیاں تنخواہ وی تاں گھٹ ای دینا سانوں۔ نہیں، تنخواہ تہاڈی پچھلے مہینے نہیں ودھائی۔ اسی کم دا خیال کی کریے؟ ایدھر آؤ جی۔ آہ ویکھو۔ اگوں مہنگائی ویکھو کنی۔ آصف صاحب، آہ نواں ٹریکٹر میں لے کے دتا 85۔ ایدھر ویکھ، ایس بنے آ جا، آصف صاحب۔ ایہہ ایدھر ویکھو۔ آہ مٹی دسدی جے پئی، آہ سیٹ پاٹی پئی۔ اس بندے نے ایہنوں ایہہ نہیں بئی میں ایہنوں رکھ تھلے ڈک دیاں۔ گراج، ایدھر ویکھو، آہ گراج مینوں پا دے۔ آہ ٹریکٹر دی حالت اگوں ویکھو، ٹریکٹر دی حالت آ۔ چوہدری صاحب، آلو نہیں، ایہنوں کدوں آلو پٹ کے، آلو تاں وک وی گئے نیں اپنے۔ آیا، اوہ تے چار دن ساہنی لینی۔ آہ گراج نے، آہ پرلے بنے تناں چونہہ ٹریکٹراں دی کھلون دی جگہ بنی اے۔ ایہہ کھلار نہیں سکدا ایتھے۔ ایدھر اگے آ جاؤ۔ جے میں ایہنوں کسے گل توں آہنا تے فیر مینوں تسی وی ہتھ آواندے تے ایہنوں تسی نہ دبایا کرو۔ اچھا صاحب، اونی تسی تنخواہ دیندے، اونے میں فیر کم کرنا نا۔ تنخواہ یار، تیری تنخواہ 25,000 تنخواہ تھوڑی۔ 25,000، 25,000، مہنگائی اتوں بنیا کی؟ 25,000 دا گھیو لگ جاندا گھر چ، اتوں آٹا کڈا مہنگا ہو گیا۔ آہ ٹرالا ویکھ لو، آہ ٹرالا ویکھ لو، ایدھر ویکھ، آہ مٹی، آہ دھون ہن حافظ صاحب ایدھر چیک کر لو، فیر تسی مینوں آہندے وی تسی ایہنوں آہندے رہندے جے۔ ہن تسی جے، تہانوں ایتھے ڈیرے تے رکھیا، تسی مسجد چ بچہ نہ پڑھاؤ، تے میرا حق نہیں تہانوں پچھن دا۔ ایہنوں ویکھ لو، آہ ویکھ لو، سارا ٹرالا کر کے اتے پھٹیاں رکھ کے اتے ترپال پائی پھردا جے۔ آہ ٹرالا بنایا سی کلر کلر سٹن لئی، یا وٹھاں وٹھاں لیائی دی سی۔ او چوہدری صاحب، کلر پروں گل گیا ہے۔ آہو، بس توں گلاں نال کسے، اچھا، کلر پروں گل گیا، آہ کراہا جیہڑا ہے۔ آئے چوہدری صاحب، ایہدے نال کلر سٹے، کھلاریا سی تاں پروں ایویں۔ تے کھلاریا سی تے بعد چ پانی اپنے ڈیرے تے مک گیا۔ بتی کونی رہندی۔ ایدھر ویکھو، آہ سارا، آہ ہن ایتھوں آہ گوہا سارا۔ گل سنو جی، بتی نہیں رہندی، میں چوہدری صاحب کی کراں ایتھے؟ چلو بتی نہیں رہندی، آہ جیہڑا اپنا چھوٹے ٹریکٹر دا کراہا ہے۔ ہاں جی۔ ایہنوں کیویں گالے؟ جیویں بیکار ہو گیا، ہن کی کریے ایہدا؟ ایدھر آ جاؤ جی، اگے آ جاؤ۔ آہ جیہڑیاں ترپالاں نیں۔ ہاں جی۔ ایہہ میں کنجنیاں نیں؟ ایہہ ٹرالے تے کون پاؤندا ہے؟ توں ہی پا کے لیاندا۔ آہو، پا کے تے میں ہی لیاندا، چوہدری صاحب، تے آہ تویاں دے سیٹ ایدھر ویکھ لو۔ حافظ صاحب ایدھر آیا جی۔ آہ توے ویکھ لو، کوئی سروس اک سند دی مینوں وکھا دیو وی ایہنے سروس کیتی۔ بھلکے واہنے۔